الصلاۃ والسلام بلند آواز نہ پڑھ اعلی مرتبہ حسین دا اعلی مرتبہ حسین دا اعلی مرتبہ حسین دا مل کے پڑھ لو سارے اعلی مرتبہ حسین دا اعلی مرتبہ حسین دا اعلی مرتبہ دا اعلی مرتبہ حسین دا اعلی مرتبہ حسین دا اعلی مرتبہ حسین دا جس کا نانا نبی جس کا بابا علی جس کی ماں ہے سیدہ جس کا بھائی حسن اعلی مرتبہ حسین دا اعلی مرتبہ حسین دا مل کے پڑھ لو اعلی مرتبہ حسین دا اعلی مرتبہ حسین دا صرف قرآن نہیں صرف گمان نہیں صرف دو جہان نہیں بے لیا خدا حسین دا صرف قرآن نہیں صرف گمان نہیں صرف دو جہان نہیں بے لیا خدا حسین دا بے لیا خدا حسین دا اعلی مرتبہ حسین دا اعلی مرتبہ حسین دا مصطفیٰ حسین دے مصطفیٰ حسین دے مجتبی حسین دے انبیاء حسین دے بابا مرتضیٰ حسین بابا مرتضیٰ حسین دا مل کے پڑھ لو بابا مرتضیٰ بابا مرتضیٰ حسین دا اعلی مرتبہ حسین دا اعلی مرتبہ حسین دا جگ دا ہر پلید بھی جگ دا ہر پلید بھی مٹ گیا یزید بھی نال کچھ مزید بھی نام رہ گیا حسین دا یا رسول اللہ زندہ باد زندہ باد اعلی مرتبہ حسین دا اعلی مرتبہ
کس طریقے نال اللہ میرے آقا نے فرمایا حسین منی و انا من الحسین اعلی مرتبہ حسین اعلی مرتبہ حسین دا اللہ دی ذات تو بعد کائنات دے اندر جس شخصیت نو رب نے ساری مخلوق نالو افضل تے اعلی بنایا ہے حسین نے اودے کنڈیاں تے سواری کیتی ہے پھر میں کیوں نہ آکھاں یا اعلی مرتبہ مرتبہ حسین مل کے پڑھو اعلی مرتبہ حسین دا شان و آسرا حسین دا شان و آسرا حسین دا اعلی مرتبہ حسین دا اعلی مرتبہ حسین دا